اللہ الرحمن الرحیم وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ وَمَن يُوقَ شُحَّ نَفْسِهِ فَأُولَٰئِكَ هُمُ الْمُفْلِحُونَ۔ اللہ رب العزت دی مختصر حمد و ثنا دے بعد ان گنت لا تعداد درود و سلام ہون امام الکل ختم الرسل ہادی السبل جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے جس ہستی مقدس و مطہر دیاں محنتاں کوشاں اور کاوشاں نال اللہ خالق و مالک کائنات نے منو توانو عقیدہ توحید جیسی عظیم نعمت دے نال مالا مال فرمائے۔ رحمتہ ہون بخشا ہون صحابہ اکرام رضوان اللہ علیہم اجمعین دے مدفنہ تے جنہ اللہ دے بندیاں نے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی زبان نبوت جو نکلن والا ایک ایک کلمہ بڑی دیانتداری اور امانتداری دے نال سر تک پہنچا دیتا ہے۔ عزیز بھائیو، اج دا اے تبلیغی اصلاحی پروگرام جدے اندر اسی حاضر ہاں مرکزی جمعیت اہل حدیث عالمی تحصیل کاموں کی دی طرفوں اور اہل حدیث یوتھ فورس دے نوجوان انہاں دی طرف دا انعقاد ہے۔ دعا فرماؤ اللہ اس پروگرام دا انعقاد کرنے والے انو جزائے خیر عطا فرمائے۔ مرکزی جمعیت اہل حدیث تحصیل کاموں کی دے امیر محترم میرے بہت ہی زیادہ محترم قابل احترام پیارے بھائی بڑے بھائی حضرت مولانا حافظ ذکاء اللہ الزاہد حفظہ اللہ تعالی، اللہ کو دعا فرماؤ اللہ حافظ صاحب نو صحت والی عافیت والی زندگی عطا فرمائے۔ اللہ انہاں دیاں نیک دلی تمناواں نو پوریاں فرمائے۔ اے جڑا اللہ کریم نے انہاں کول پودا لگوایا اللہ انو ثمر بار بنا دے اور ماشاءاللہ آباد خوبصورت اللہ دا کر خطابت آپ کر دے نے ماشاءاللہ۔ اللہ کو دعا فرماؤ اللہ اے دے عوض دے اندر انہاں واسطے بھی اپنی جنت دے اندر کر تعمیر فرما دے۔ اللہ انہاں دی آل اولاد نو اس گھر دی خدمت دی تو چوکیداری دی توفیق عطا فرمائے اور اللہ انہاں دے بیٹیاں نو انہاں دے بہترین جانشین بنائے۔ سعید شاہ صاحب تواڈے سامنے ماشاءاللہ جلوہ گر نے، بڑے الحمدللہ محنتی ساتھی نے، عرصہ دراز تو مسلک دی خدمت دے اندر پیش نے اور یقیناً بے لوس اللہ دے دین دی خدمت واسطے لمبا عرصہ یوتھ فورس دی خدمت کردے رہے، ہن بھی ماشاءاللہ کر رہے نے۔ دعا فرماؤ اللہ شاہ صاحب نو اللہ انہاں دی عمر دے اندر مال و زر دے اندر اولاد وچ اللہ برکت عطا فرمائے۔ اللہ انہاں دے والد محترم نو کروڑ کروڑ جنت الفردوس عطا فرمائے۔ قاری سلیم صاحب بھی ماشاءاللہ تشریف فرما نے، اللہ کو دعا کرو اللہ ساڈا ساریاں دا اتھے بہنا قبول فرمائے۔ عام طور تے تسی ایک عنوان سن دے ہو رزق وچ اضافہ کیویں ہوندا ہے، سن دے ہو کیوں جی سنیا کدی اے عنوان کہ رزق وچ اضافہ کیویں ہوندا ہے؟ ہر بندہ یہی پوچھدا ہے حافظ صاحب رزق وچ اضافہ کیویں ہوندا ہے؟ کدی یہ بھی پوچھیا کرو تنگیاں کیوں ہوندیاں نے؟ جدوں سانوں پتہ ہوئے گا ایدے نال بھی تنگی ہوندی ہے، ایدے نال بھی تنگی ہوندی ہے، ایدے نال بھی تنگی ہوندی ہے، پھر اسی انہاں کماں تو بچاں دے۔ جدوں بچاں گے تے اللہ پھر کی کرے گا؟ بولو ہاں ذرا، اللہ اضافے کرے گا انشاءاللہ، اللہ اضافے کرے گا۔ تنگ دستی کیوں آندی ہے؟ یہ کی اسباب نے، کیڑیاں وجوہات نے جنہ دی وجہ تو تنگ دستیاں آندیاں نے؟ چند وجوہات میں بیان کرنیاں نے۔ اللہ کو دعا فرماؤ اللہ سانو انہاں کماں تو بچا لے۔
اور اللہ کریم سانو او کم کرن دی توفیق عطا فرمائے جنہ کماں نال ساڈا خالق و مالک راضی ہو جائے۔ یقین جانو صحابہ کرام دی کوئی سوچ کوئی فکر دن پہ رات یہ تمنا کم او کرنے نے جنہ نال ساڈا رب راضی ہو جائے۔ اللہ اکبر۔ تنگ دستیاں، پریشانیاں، دکھ، مصیبتاں، انہاں دے اندر بنیادی تے کلیدی کردار انسان دا اپنا ہوندا ہے۔ ظہر الفساد فی البر والبحر بما کسبت ایدی الناس۔ بر و بحر دے اندر جنہ فساد ہے، جننے دکھ نے، جنیاں پریشانیاں نے، انہاں دی تقسیم دو طرح دی ہے۔ یا تے بندیاں دے اپنے ہتھاں دی کمائی ہوندی ہے، یا پھر اللہ اپنے بندیاں نو ہور بلند کرنا چاہتے ہیں۔ میرے آقا نے فرمایا جدو اللہ کسی بندے نو بلند کرنا چاہتے ہیں تے او دے کولوں او کم نہیں ہو پاندے جنہ نالوں اچا ہوئے، جنہ نالوں انہوں او دے درجات بلند ہون، تے پھر رب کریم انہاں اپنے بندیاں نو کچھ چھوٹے موٹے جھٹکے پریشانیاں دے لوا کے اللہ پھر انہاں نو بلندیاں تے بٹھا دیندے ہیں۔ تے اسی تے انہاں جوگے بھی نہیں، اسی تے بڑے ہی کمزور ہاں۔ اللہ سانو آزمائشاں تو محفوظ فرمائے، اللہ سانو پریشانیاں تو محفوظ رکھے۔ اللہ دی قسم نماز ایک ایسا عظیم عمل ہے جدی وجہ تو رب کائنات بندیاں دیاں تنگیاں مکا دیندے نے، اللہ تنگیاں مکا دیندے نے۔ قرآن نے کی کیا ہے؟ اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین۔ مدد طلب کرو، کی کرو؟ استعینوا، مدد طلب کرو کادے نال؟ بالصبری، سب تو پہلے صبر۔ تنگی آئی ہے، مصیبت آئی ہے، دکھ آ گیا، جزا فضا نہیں، لٹے گئے جے، مارے گئے جے، پتہ نہیں سارا رب دے مصر پٹے نے، اساں اللہ دے ماں پٹے نے، آئے دے نہیں سانو اللہ پریشانیاں چ پائی رکھدا ہے۔ نہ میرے ویرا، اپنے رب دی، اپنے اللہ دی ناقدری دا ایک کلمہ بھی تیری زبان تے نہیں آنا چاہیے دا، بلکہ قرآن نے کی کیا ہے؟ فرمایا استعینو بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین۔ مدد طلب کرنی ہے، پہلا صبر کرنا ہے، صبر کر کے تے نماز ادا کرنی ہے۔ جدو نماز ادا کریں گا اللہ دکھی مکا دے گا، اللہ پریشانیاں دور کر دے گا، اور تنگ دستیاں، رزق دیاں پریشانیاں، دکھ مصیبتاں کادے تو آندیاں نے؟ اللہ دی قسم اے دے کئی ایک اسباب نے جڑے میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے بیان فرمائے نے۔ سب تو پہلا سبب میرے آقا نے فرمایا سود نہیں کھانا۔ سود وجہ تو قرآن جی تے پڑھا دو، سودی کاروبار نہیں کرنا، سود دے قریب بھی نہیں جانا، جی میں کیا نا لا تقربوا الزنا، بدکاری دے قریب نہیں جانا، ایویں سود دے بھی قریب نہیں جانا۔ فرمایا لعن اللہ آکل الربا وموکلہ وشاہدیہ وکاتبہ۔ اللہ ذوالجلال والاکرام دے پیارے محبوب علیہ السلام نے فرمایا لعنت ہے اس بندے دے جڑا سود کھاندا ہے، جڑا کھلاندا ہے اور سود لکھدا ہے، سود تے گواہی دیندا ہے۔ میرے آقا نے فرمایا اے بندہ لعنتی ہے، اے بندہ، سارے بولو ہے بندہ لعنتی ہے، پاویں کوئی امیر ہے، پاویں کوئی غریب ہے، پاویں کوئی شاہ ہے، پاویں کوئی گدا ہے، جیسا تیسا بھی ہے وے، اگر سودی کاروبار کردا ہے، اللہ دی قسم اگر سودی معاملات نے ہو دے تے رب ذوالجلال والاکرام نے ایسے لوگاں تے لعنت فرمائی ہے، اور میرے آقا نے بھی ہو دے تے لعنت کیتی ہے۔ اور تیسرا پارا ہے رب ذوالجلال والاکرام فرماندے نے یمحق اللہ الربا
व युरबि सदकात। लोगो मैं तुहाडा रब ऐलान कर रहा तुहाडे रिज़क किवें वधना है, रिज़क दे अंदर फरवानियां किवें आनियां ने। अल्लाह दियां राहां च लुटाया करो, अल्लाह दे घरां ते लाया करो, गरीबां मिसकीनां ते लाया करो, अल्लाह दा दित्ता होया माल रब दे रस्ते दे अंदर खर्च करया कर। अल्लाह जुल जलाल वल इकराम दे अंदर इजाफे फरमा देंदे। फरमाया यमहकुल्लाहुर रिबा, अल्लाह सूद नूं मिटांदे ने, अल्लाह सूद नूं खत्म कर देंदे ने। और जेड़ा बंदा सूदी कारोबार करदा है, अल्लाह दी कसम कुरान करीम दी रोशनी दे अंदर अला वजहिल बसीरा इस बात दा इजहार कर रहा, सूदी कारोबार करने वाले बंदे नूं, सूद खान वाले नूं, सूदी कारोबार करने वाले नूं, सूदी मामलात करने वाले नूं इंतजार करना चाहिए। अज आई फकीरी मेरे ते, अज आई तंग दस्ती मेरे ते, ओ दिन दूर नहीं जिस दिन तेरे घरों न रिज़क दे जनाजे निकल जाते और तेरी पूरी जिंदगी फकीरी दी और अमाजगाह बन जाएगी। सूद खान वाला, सूदी मामलात करने वाला, मैं गलत कह सकना वा, तुहाड़ियां ज़ुबानां जो गलत निकल सकता है, लेकिन कुरान च गलती हो सकती है। क्यों जी? अल्लाह फरमाते ने मन अस्दक़ु मिनल्लाहि हदीसा व मन अस्दक़ु मिनल्लाहि क़ीला। अल्लाह तो वध के कौन सच्चा हो सकता है, अल्लाह तो वध के कौन खरा हो सकता है। फरमाया रब कह रहे ने यमहकुल्लाहुर रिबा व युरबि सदक़ात वल्लाहु ला युहिब्बु कुल्ला कफ़ारिन असीम। अल्लाह गुनाहगारां नूं ना कदरियां नूं अल्लाह पसंद नहीं जे करदा। पता लगा जड़ा सूदी कारोबार करदा अल्लाह दा ना कदरा है, जड़ा सूदी कारोबार करदा ओए अपने खालिक व मालिक दा ना फरमान है, जड़ा सूदी कारोबार करदा ओए अपने अल्लाह दा बागी है, ओ अपने रब दियां नाफरमानियां करने वाला है। फरमाया यमहकुल्लाहुर रिबा, अल्लाह सूद नूं मिटांदा है। रब आंदे ने असीं सूद नूं मिटाने आ, असीं सूद नूं खत्म करने आ। ते दुनिया शैतान आंदा है सूद नाल माल वधदा है, हुण किहदी मननी चाहिदी है? सारे बोलो जरा उच्ची आवाज़ नाल। शैतान आंदा है सूद नाल माल वधदा है, रब आंदा है सूद नाल माल घटदा है। हुण सच्ची किहदी गल है? रब दी गल सच्ची है ना। ते जे रब दी गल सच्ची है फिर सूदी मामलात करने वाले दा रब दी गल ते यकीन नहीं, उन्हें कुरान ते यकीन नहीं कीता, उन्हें मुहम्मद करीम अलैहिस्सलातु वस्सलाम दी हदीस ते यकीन नहीं कीता। मेरे आका फरमाते ने लाअनल्लाहु आकिल रिबा व मुकिलहु व शाहिदई व कातिबहु। सूद खाने वाला भी लामती है, सूद खिलाने वाला भी लामती है, सूद लिखन वाला भी लामती है, सूद ते गवाही देने वाला भी लामती है। और नूरुल हुदा मस्जिद चाहन वाले हो, ये ते गल समझ आती है सूद खान वाला ते अपना फायदा कर रहा है, लेकिन ये सोच भला गवाही देने वाले नू की फायदा हो रहा है। लेकिन मेरे आका फरमाते ने जिन्ने लामती बंदा वेखना है जमीन ते चलदा फिरदा लामती उस बंदे नू वेख लो जड़ा सूदी कारोबार करदा है, जड़ा सूद दे लेन देन करदा है, जड़ा सूद ते पैसे लैंदा है, जड़ा सूद ते पैसे देंदा है, जड़ा सूद दे मामलात करदा है। मेरे आका ने फरमाया चलदा फिरदा अपनी अखां दे नाल दुनिया ते अगर कोई लामती बंदा वेखना चाहते हो तो सूदी कारोबार करने वाले नू वेख लो। और सूदी कारोबार करने वाले ते अल्लाह दी लानत है। ये लानत किन्ने कीती है? अल्लाह दे प्यारे हबीब अलैहिस्सलातु वस्सलाम ने लानत फरमाई है। ओदे ते रब दी भी लानत है, अल्लाह दे नबी दी भी लानत है। ते जिदे ते लानत होए ओदे ते रहमत आ सकती है? रहमत ते लानत दो मुतजाद चीज़ां ने। एक लानती बंदा है वो जब तक लानत दा मुर्तकिब रहेगा अल्लाह जुल जलाल दी कसम है उस बंदे ते रहमत नहीं आ सकती।
लअन अल्लाह आकिल रिबा व मूकिलहु व शाहिदई व कातिबहु, और सूद लिखन वाला भी लामती, सूद ते गवाही देने वाला भी लामती, सूदी कारोबार करने वाला भी लामती, सूद दे मामलात सारे करने वाला लामती है। और मेरे आका फरमाते ने सूद दा अदना जिहा जेड़ा दर्जा गुनाह हुंदा है, अदना जिहा दर्जा इन्ना जिन्ना अपनी मां नाल बदकारी करन दा दर्जा है। जिन्ना वड्डा गुनाह मां नाल बदकारी करने वाले दा है। एक बंदा मां नाल बदकारी करता है, एक सूदी कारोबार करता है, ये समझ लो मां नाल बदकारी कर रहा है। और नबी पाक दे दौर दे विच आप नूं पता चला किसी इलाके च एक बंदे ने अपनी मां नाल बदकारी की थी। मेरे महबूब ने सिहाबा नूं कहा जाओ दी धौन ला के लै आओ, उन्होंने जमीन ते जीन दा हक नहीं है। कादे वास्ते करना है सूदी कारोबार, कादे वास्ते करना है? कदी सोचिया तो कर, सिहाबा किन्ने को सूदी कारोबार करते सन। और अज भी अल्लाह के फजलो करम नाल बड़े लोग मौजूद ने जिहड़े सूद तो बचे ने। सब तो पहले अल्लाह के करम दे नाल इन्हां मस्जिदां दे मिंबर और महराब दे वारिस लोग, कोई सूदी कारोबार नहीं, कोई सूदी मामलात नहीं। अल्लाह की रहमत दे नाल सोना रहन, सोना बहन, सोना खान पीन। आफत साहब एक दिन मैं दैंसर पाई इधर पिंड, उत्थे दरस सी, उत्थे उलमा की मीटिंग सी, काफ़ी सारे उलमा मीटिंग दे विच आए ते दरस मेरा उन्हें रखिया। उलमाए किराम बैठे, जनाब सफ़ेद कपड़े पाए, वेसकोटा पाइया, टोपियां सोहनियां पाइया, चमकन चेहरे। मैं आख्या मैनू दसो, लोकी आंदे ने बाल पढ़ावांगे, मसीते घल्लांगे, खाएगा कितों? ते तुसी चौधरी भी बैठे हो, विच वडेरे भी बैठे हो, बड़े बड़े मुरब्बियां दे मालक भी बैठे हो। मैनू दसो हाँ भला एक बंदा भी तुहाडे चों ए मौलवी साहब वर्गा खड़ा होए, एवें दा लिबास किसे पाया होए, एवें दा रहन सहन किसे दा होए? पता लगा माल नाल जीना आंदा, माल नाल जीना नहीं आंदा। और जीना आंदा है कुरान नाल आंदा है, मुहम्मद करीम दी हदीस नाल आंदा है सल्लल्लाहु अलैहि वसल्लम। अल्लाह दी कसम, जिन्हां लोगों ने दीन नूं पढ़िया, जेड़े दीन नूं समझदे ने, जेड़े दीन नाल वाबस्ता हो गए ने, अपनी जवानियां खपा दित्तियां, अपनी जिंदगियां ला दित्तियां अल्लाह दे दीन ते। रब्बे कायनात ने उन्हां नूं बुलंदियां अता कर छड़ियां। फरमाया सूदी कारोबार करने वाला, सूदी मामलात करने वाला इंज ही है जिवें अपनी मां नाल बदकारी करदा पिया। तुसी अंदाज़ा करो हाँ भला, तो किसी बंदे नूं कहो ना, ओ यार तू तो अपनी मां नाल बदकारी करन डे, तो दिल करे गल नूं पवे, गल नूं पवे, एडी उन्होंने गैरत आएगी। लेकिन सूदी कारोबार करदे उन्होंने गैरत नहीं आती। और मेरे आका दा फरमान है, फरमाया जड़ा बंदा सूदी मामलात करदा है, कादे वास्ते करदा है? दुनिया दा माल वध जाए, दुनिया दे रुपया पैसा वध जाए, दुनिया दियां खेल तमाशे वध जान, दुनिया दियां इज्जतां मिल जान। और मैं अपनी जिंदगी च बड़ियां सारियां ऐसियां मिसालां वेखियां ने, अल्लाह दी कसमें बड़े बड़े सूदी कारोबार करने वाले तबाह हो गए, बर्बाद हो गए, फकरो फाके उन्हां ते मुसल्लत हो गए। नहीं तो मेरे नाल चलो, डसके एक नज़ीर राइस मिल है, बहुत वड्डी राइस मिल, कई एकड़ां दे विच सिर्फ उस राइस मिल दे गोदाम ने, उजड़ी पई है, उजड़ी, मालक नस गए ने मुल्क छड़ के। की सी? सूदी सारा मामला। सूद बज़ाहर दिसदा ओ एकड़ां च गोदाम, एडी इन्नी वड्डी मशीनरी लगी है ते पल्ले कुछ भी नहीं। सूद तबाह कर छड़दा है, बर्बाद कर छड़दा है। सूदी कारोबार करने वाले नूं तंग दस्ती दा इंतजार करना चाहिए। काहदा इंतजार करना चाहिए? तंग दस्ती दा, फकरो फाके दा, परेशानियां दा, मुसीबतां दा। अज उथों डर लगदा है जिथे जनाब बड़े रेला पहला होंदी है सर। क्यों? अल्लाह फरमाते ने यमहकुल्ला हुर्रिबा व युर्बि सदकाती वल्लाहु ला युहिब्बु कुल्ला गफ्फारिन असीम।
اللہ انہاں قدریاں نو اللہ انہاں گناہگاراں نو کدی پسند نہیں جے کر دے سودی کاروبار کرن والیاں نو رب پسند نہیں کردا اور شعب الامام دی روایت ہے میرے آقا فرماندے نے جڑے سودی معاملات سودی کھان پین رکھے نے جنہاں لوگاں نے حرام زدگیاں نے میرے آقا فرماندے نے بطونہم کل جبال قیامت والے دن رب دے دربار جان دے اللہ انہاں نو جہنم دے اندر سٹ دین دے تے میرے آقا فرماندے نے انہاں دے پیڑ پہاڑاں دے برابر ہون دے بطونہم کل جبال انہاں دے پیڑ پہاڑاں دی طرح ہون دے فیہن حیات والاقارب کل بغال میرے آقا فرماندے نے انہاں دے پیٹاں دے اندر اینے وڈے سپ ہون دے ایڈے ایڈے وڈے ٹھویں ہون دے فرمایا کل بغالی جویں پلے خچر ہوندے نے پلے پلے خچراں جنہ وڈا وڈا بچو انہاں دے پیٹاں چ ہوئے گا کیوں ساری زندگی انہیں سود کھادا سود کرو سودی معاملات کردا رہا سودی کاروبار کردا رہا سود تے ساری زندگی گزر گئی فرمایا قیامت والے دن پہاڑاں دے برابر پیٹ کر کے اے جڑی گندگی نجاست تے غلاظت کھاندا رہا ہے اللہ دی قسم جہنم دی اگ دے ٹھویں دے ساپے دے پیٹ وچ بن چکے ہوں اللہ میری توبہ اللہ کو دعا فرماؤ اللہ سانو سود دی ہوا تو بھی بچا کے رکھے تے نالو دعا کرو جڑے جڑے سودی کاروبار چ پھسے نے اللہ انہاں نو اس لعنت تو نکلن دی ہمت دے دے اللہ انہوں نے اس لعنت تو بچن دی توفیق دے دے اللہ دی قسم بڑی وڈی لعنت ہے اور جس گھر دے وچ سود پے جائے سود پیر رکھ لے جس گھر چ سودی معاملات وڑ جان او گھر دی تباہی تے بربادی دا انتظار کرو او گھر پورا پورا تباہ تے برباد ہو جاندا ہے معاشرے برباد ہو گئے اج لوگ آندے نے ملک دی معیشت خراب ہو گئی ملک دی معیشت تباہ ہو گئی برباد ہو گئی اللہ دی قسم جب تک اس ملک دا نظام سودی ہے اس وقت تک اس ملک دے حالات نہیں بدل سکتے جب تک سودی معاملات چل دے نے جب تک اس ملک دی معیشت سود تے کھڑی ہے اس وقت تک اس ملک دے حالات بہتر نہیں ہو سکتے ورنہ تسی ویندے ہو نا او صحابہ کرام دیاں زندگیاں قربان جاواں سود تو بچے ہوئے صاف تے حلال رزق کھان والے اللہ دی قسم پھٹے پرانے کپڑے پا کے بھی انہاں دیاں عزتاں رب انہاں ودا چھڑیاں کیسر و کسرا دے وانا چوں دا نام لیا جاندا سی پوری کائنات دا کفر انہاں تو جرکدا سی کائنات دا کفر کپا جاندا سی لرزہ برندام ہو جاندا سی جدو انہاں لوگاں دے نام انہاں دے وانا چلے جاندے سن وجہ کی ہے نہ سودی سن نہ راشی سن نہ بددیانتی کرنے والے نہ خیانتہ کرنے والے نہ اللہ دیاں نافرمانیاں کرنے والے راتاں نو مسلیاں دیاں پشتاں تے رون والے اور رزق حلال کھان والے اللہ دی قسم جو کچھ رب نو کہندے سن رب آسماناں تو مندا ہی جاندا سی اللہ اکبر سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ بارے حافظ ابن کثیر رحمت اللہ علیہ نے لکھیا ہے اے جدو جابیہ اٹلی فتح ہویا نا اٹلی تے حضرت عمر اٹلی گئے تے جڑی قمیض پائی سی اس قمیض نو 18 جگہ تو ٹانکے لگے سن 22.5 لاکھ مربع میل دا حکمران تے قمیض کیڑی پائی ہے جنوں 18 جگہ تو پھٹی ہوئی کنڈیاں نال جوڑیا ہے لیکن حضرت عمر دا نام جدو سندے سن ادو انہاں دے کی حالات ہوندے سن ایک بندہ باقاعدہ شام تو حضرت عمر نو ویکھن واسطے گیا جا کے پوچھیا جی امیر المومنین نو ملنا چاہنے ہیں فرمان لگے کرو پتہ کرو کتوں پتہ کرو گھر گیا ہن تے جناب ایم این اے دے گھر جانا اوکھا ہے ایم پی اے دے گھر جانا اوکھا ہے منسٹر صاحب تے خان ہراں دی زیارت تے پھر تانوں پتہ ہے کہ نہیں اوکھی او میرے عزیزو دوستو ساتھیو اللہ دی قسم اللہ کو دعا کریا کرو اللہ سانو ایویں دے کوئی نیک حکمران دے دے اللہ اس ملک دے حالات بدل دے اللہ اس ملک دے اندر اسلامی نظام رائج فرما دے سیدنا عمر رضی اللہ تعالی عنہ آکھا لگے جی گھر پتہ کرو پتہ کیتا آکھا لگے جی مسجد پتہ کرو مسجد گئے امیر المومنین مسجد نبوی دے کچے سینے ستے نے وَهُوَ نَائِمٌ فِي حَرِّ الشَّمْسِ آسمان تو سورج گرمی برسا رہا ہے 22 لاکھ مربع میل دا حکمران مسجد نبوی دے کچے سینے چ سکون دی نیند ستا ہوا ہے اس بندے نے ایک جملہ بولیا اج بھی تاریخ دے سینے تے لکھیا ہوا ہے عمر
عدلتا نمتا، عمر عدل کر لے ہی سو گئے ہیں، عدل نہ کردہ کنے سون دینا صحیح۔ اللہ اکبر۔ او ایویں دے لوگ دین اسلام دے اللہ دے فضل و کرم دے نال پیکر تے خوگر او لوگ سر، او سودی کاروبار کرن والے، سود تے مضبوط ہون والے کدی مضبوط ہو سکدے نہیں ہو سکتے، ساری زندگی بیکار ہی رہندے نے۔ تے پھر ویلو ساڈے حکمران بھی سودی معاملات کردے نے، انہاں بھی ہر ویلے ٹھوٹا چکیا ہوندا ہے، کشکول چکیا ہوندا ہے، کدی کسے سائی دے دروازے تے، کدی کسے یہودی دے دروازے تے، کدی کسے بت مت دے دروازے تے، کدی کسے سکھ دے دروازے تے۔ اوے اللہ دی قسم جڑے سودی کاروبار کردے نے، رب انہاں لوگاں نو پھر انہاں گندگیاں دے سامنے ہی جھکاندا جے۔ جڑے سود تو بچ جاندے نے، رب انہاں نو عزتاں دی روٹی دیندا ہے، رب عزتاں دی روٹی دیندا ہے، سونا رب رزق دیندا ہے۔ تے رزق کون دیندا ہے؟ اج تو سوچنا ہے سودی کاروبار چھڈاں گا تے پتہ نہیں میں کمزور ہو جاواں گا، اللہ آندے نے سودی کاروبار کر چھڈ میں تینوں مضبوط کر دیاں گا۔ تیری سوچ شیطان کی آندا ہے، الشیطان یعدکم الفقر ویأمرکم بالفحشاء واللہ یعدکم مغفرۃ منہ وفضلا واللہ واسع علیم۔ اللہ فرماتے ہیں شیطان تواڈے نال کردا وعدے کادے؟ فقر دے۔ شیطان آندا ہے اللہ دی راہ چ لایا، حلال کمایا ہی گھٹ جانا ہے، سودی کاروبار کر، وے گپھے آنڈے نہیں، وے کنا آنڈے ہے۔ اللہ دی قسم شیطان دے وعدے فقر دے نے، رحمان دے وعدے فضل دے نے۔ رحمان دے وعدے فضل دے نے، تے فضل کنوں کہندے نے؟ فضل انہوں آندے نے جڑا ضرورت تو زیادہ ہوئے، فضل انہوں آندے نے جڑا ضرورت تو زیادہ ہوئے۔ یعنی رب دے وعدے نے میرے بندیا، جیڑیاں تیریاں لوڑاں نے ساریاں پوریاں کر کے وعدو دے دیاں گا، لیکن اپنے رب دے ایمان تے سدھا کر، اپنے رب دے یقین تے پورا کر۔ صرف سود تے یقین نہ رکھ، سود تے یقین ضرور رکھ کہ اگر تو سودی معاملات کیتے تیرے گھر چ فقر آ جانا ہی، تیری زندگی برباد ہو جانی ہے، تباہ ہو جانی ہے، اور ساری زندگی لعنت تیرے گل چ پی جانی ہے۔ قیامت والے دن رب دے دربار چ لعنتی ہی اٹھایا جائے گا۔ فقر و فاقے دی طرف لے جان والے جڑے اسباب نے، انہاں جو سب تو پہلا سبب کی دسیا ہے؟ پہلا سبب کی دسیا ہے؟ سود۔ دوسرا لالچ، تما، بے جا تما، بے جا لالچ۔ جس بندے دے وچ تما تے لالچ بے جا آ جاندا ہے، اس بندے نو ہی فقیری اودے تے مسلط ہو جاندی۔ تسی ویکھیا ہونا کئی لالچی بندے ڈوب جاندے نے، تباہ ہو جاندے نے، کاروبار خراب کر لیندے نے۔ میرے آقا نے فرمایا الطمع فقر حاضر، لوگو جڑا بندہ تما تے لالچ کردا ہے، لالچی بندہ، سمجھ لو کہ وہ دے گھر آیا پہ آجے فقر۔ الطمع فقر حاضر، حاضر دا کی معنی ہے کہ جڑا لالچی ہے وہ دے گھر پہ آجے فقر، تنگ دستی، غربت، افلاس، انہوں لمبا چوڑا انتظار بھی نہیں کرنا پیندا، تھوڑے جے عرصے تو بعد ہی۔ بلکہ بسا اوقات ایویں ہوندا ہے ادھروں لالچ والی سوچ بنائی، ادھروں ساری دی ساری فقیری یہ دے آ پئی۔ تے میں قربان جاواں نبی پاک دے ساتھیاں چ فقر لالچ تے تمے دا نام و نشان بھی نہیں سی اللہ دے فضل و کرم نال۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام ہجرت کر کے جدوں مدینے گئے نے تے آپ علیہ السلام نے صحابہ دے درمیان موخات قائم کیتیاں، بھرا بندی کر دیتی، اے اودا بھرا ہے، اے اودا بھرا ہے، اے اودا بھرا ہے۔ عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ سعد بن ربیع نال جوڑ دیتا کہ سعد اے عبد الرحمن تیرا بھرا ہے۔ تے سیدنا سعد بن ربیع آندے نے اللہ دے رسول لی امراتان، سونے میریاں دو بیویاں نے، او طلق احداہما، دوواں بیویاں چو ایک نو طلاق دینا وا اور عدت پوری کر دیے۔ عبد الرحمن دے نال نکاح کر کے اپنا گھر وسا لے، لی بستانان، اور میرے دو باغ نے، اللہ دے رسول ایک باغ میں عبد الرحمن بن عوف نو دینا وا۔ قربان جاواں نبی دے ساتھیاں نے کیڑا منظر پیش کیتا ہے، اوے اج تے سکے
भाई एक दूसरे दे दुश्मन ने, एक दूसरे दियां इज्जतां दे दुश्मन। कादे तो? माल दी वजह तो, दुनिया दे रुपए पैसे दी वजह तो। एक भाई दूजे भाई दे घर वड़न वास्ते तैयार नहीं। लड़ाइयां, झगड़े, फसाद, दुख देना, जादू टूणे, तावीज़, पता नहीं केड़ी केड़ी गंदगी है जेड़ी अपने भरा नूं मिटाण वास्ते नहीं करदा। लेकिन ए भरा केड़े ने जेड़े इस्लामी भरा बनाए गए ने? फरमांदे ने ली इमरातान, मेरियां दो बीवियां ने, मैं तलाक एक नूं देना इद्दत पूरी कर दी है। अब्दुर्रहमान तो देना निकाह कर लै, अपना घर वसा लै, मेरे दो बाग ने, एक बाग तेरे नाम अलाट करना वा। ते अब्दुर्रहमान बिन औफ आंदे ने बारकल्लाहु फी अहलिका व मालिका। ए नहीं कहा माले मुफ्त दिले बेरहम, वो मुफ्त दा लभदा लवेट लवो, ना ना ना। आंदे ने बारकल्लाह अब्दुर्रहमान, अल्लाह तेन साद, अल्लाह तेन बरकत अता फरमा देवे, अल्लाह तेरे अहल च भी बरकत पा देवे, अल्लाह तेरे माल च भी बरकत पा देवे। दुल्लूनी लसूक, मैनू मंडी दी राह विखा जिस रब ने साद नूं दिता है, और रब अब्दुर्रहमान बिन औफ नूं देन ते भी कादिर है। लालच नहीं कीता, तमा नहीं कीता, वो मुफ्त लभदा पिया, बीवी लभदी है पई, बाग लभदा पिया, ये पता नहीं फिर मौका हाथी लगे या ना लगे। ना ना ना, ऐ सोच नहीं आई। फरमान लगे बारकल्लाह फी अहलिका व मालिका, साद अल्लाह तेरे अहल च भी बरकत पा देवे, अल्लाह तेरे माल च भी बरकत अता फरमा देना। दुल्लूनी इल सूकी, मैनू मंडी दा राह विखा दे जिस अल्लाह ने साद नूं बरकतां वाला दिता है, और रब अब्दुर्रहमान नूं भी दे सकदा है। अब्दुर्रहमान बिन औफ ने घ्यो दा काम शुरू कीता, पनीर दा काम शुरू कीता। अल्लाह दी कसमें आंदे ने लालच नहीं सी कीता, तमा नहीं सी कीता, रब ने बरकतां इन्नियां पा छड़ियां। आंदे ने लो रफा तो हाजरन, पत्थर चुकना, पत्थर थल्यों भी रब अब्दुर्रहमान नूं सोने ही देंदा है। पत्थर चुकना वो देता, मिट्टी नूं रब सोना बना दे। की वजह सी? वजह यह सी लालच नहीं, तमा नहीं कीता, और इन्ना रब ने माल दिता, इन्ना माल दिता। एक मजलिस के अंदर ना माँ आयशा सिद्दीका रजी अल्लाह तआला ना मदीने च बैठियां, ते एक थरथराहट जी महसूस हुई। अम्मा जी फरमांदियां ने वमा हाज़िहि रज्जा, ए थरथराहट कादी है? किसी ने कहा जी अब्दुर्रहमान बिन औफ का काफिला आया शाम तो गला लैके 700 ऊँट, 700 ऊँट इस वक्त मदीना तैयबा दी सरजमीन ते दाखिल होया। ते अम्मा आयशा फरमांदियां ने सकाहुल्लाहु मिन सलसबीलिल जन्ना, अल्लाह अब्दुर्रहमान नूं जन्नत दे सलसबील चश्मे दा पानी पिलाए। मैं कायनात दे इमाम दी ज़ुबाने नबुव्वत चो सुनिया यदखुलुल जन्नत हबवन, मेरा अब्दुर्रहमान जन्नत विच उछलदा कूददा दाखिल होएगा। किसी बंदे ने माँ आयशा कोले गल सुनी, जाके अब्दुर्रहमान बिन औफ नूं सुनाई, अब्दुर्रहमान अम्मा आयशा ने तेरे मुतल्लक नबी पाक दा फरमान बयान किया है। ते हजरत अब्दुर्रहमान बिन औफ तो निकलते ने सीधे माँ आयशा दे कोल आंदे ने, आके ते माँ जी नूं मुखातब हो के आंदे ने या उम्मा अतशहदीना अन्ना के समेत हाजा मिर रसूलिल्लाह। अम्मा जी मैनू दसो तुसी मेरे मुतल्लक नबी पाक दी जुबाने नबुव्वत चो हदीस सुनी है? अम्मा जी फरमांदियां ने अब्दुर्रहमान प्यारे समय तो सुनाया ववाहु कल्बी, मेरे कन्ना ने सुनिया ते मेरे दिल ने महफूज किया। मैं अपने सरताज कोलो तुहाडे मुतल्लक हदीस सुनी है यदखुलुल जन्नत हबवन, मेरा अब्दुर्रहमान जन्नत विच उछलदा कूददा दाखिल होएगा। अब्दुर्रहमान बिन औफ खुशी दे अंदर आए, आंदे ने या उम्मा ए अम्मा जी गवारे आ जे। अब्दुर्रहमान बिन औफ ने 700 ऊँट मदीने दे गुरबा तकसीम कर दिता है। 700 ऊँट ते हर ऊँट दे उत्ते 1 टन गला, हर ऊँट ते 1 टन गला, 700 टन गला ते 700 ऊँट एक मजलिस के अंदर अल्लाह दी राह च गरीबा मिसकीनां नूं तकसीम कर छड़िया। किन्ने कीता? जेड़ा लालची
لالچی نہیں سی، جنہیں کیا بارک اللہ فی اہلکا و مالکا۔ عبد الرحمن آندے نے ساتھ اللہ تیرے اہل چ بھی برکت عطا فرمائے، اللہ تیرے مال چ بھی برکت عطا فرمائے۔ اور اللہ دی قسم جدو عبد الرحمن بن عوف فوت ہوئے نے، مورخین نے لکھیا 4 بیویاں سن۔ ایٹ اے ٹائم بندہ کنیاں بیویاں رکھ سکتا ہے؟ 4 تے 4 ہی سن، کوٹا پورا سی۔ 4 بیویاں، مال اینا مال۔ حافظ ابن کثیر رحمت اللہ نے لکھیا ہے جدو مال تقسیم کیتا ہے حضرت عبد الرحمن بن عوف دی وفات تے، مال وراثت تقسیم ہوئی ہے، صرف سونا اینا سی کہ سونا توڑن والیاں دے ہتھاں نوں چھالے پہ گئے سن۔ امہات المومنین دا ساری زندگی امہات المومنین دا خرچہ عبد الرحمن بن عوف دے گھروں جاندا رہا ہے۔ جننے بدری صحابہ سن، بدری صحابہ دے نام ایکڑا دے حساب نال حضرت عبد الرحمن بن عوف نے زمین الاٹ کر چھڈی سی۔ ایک کیڑا بندہ ہے جڑا لالچ بری بلا ہے، لالچ نہ کریا کر، تمے نہ کریا کر، اپنے بھراواں تے دوجیاں نوں ترجیح دیا کر، اپنے آپ تے اپنے بھراواں نوں ترجیح دیا کر، اپنے کم رہ جان تے رہ جان، بھراواں دا نہیں رہنا چاہیے، دوستاں دا نہیں رہنا چاہیے۔ اللہ دی قسمیں تو اس لالچ چوں باہر نکلا، اللہ تیرے گھر دے اندر فراوانیاں پیدا فرما دے گا۔ اور مولانا عبد الرحمن کیلانی حفظہ اللہ رحمہ اللہ تعالیٰ نے ایک واقعہ لکھا، انہوں نے کتاب تجارت دے اصول، انہوں نے تجارت دے اصولہ دے انہوں نے کتاب صاحب لکھی ہے، او دے وچ انہوں نے ایک واقعہ لکھیا ہے، بنو اسرائیل دا واقعہ انہوں نے لکھیا ہے۔ ایک نوجوان تے ایک وڈیرا بندہ، انہوں دونوں نے رل کے کاروبار کیتا۔ انج سمجھو کہ جویں ایک بندے نے مونجی لا لئی یا گندم بیجی، انہوں نے رل کے گندم بیج لئی، فصل پکی تیار ہوئی تے فصل تیار ہوئی، انہوں بول لایا، دانے کٹھے کیتے، کٹھے کرنے تو بعد انہوں دونوں بندیاں نے آپس تقسیم کر لے، ونڈ لے، ایک بزرگ ہے تے ایک نوجوان ہے، تقسیم کیتے، ادھے بابا جی نو آگے، ادھے نوجوان نو آگے۔ تے ہن اے نوجوان پتہ کی آندا ہے؟ نوجوان بابا جی نو آندا، بابا جی تسی انج کرو، پانڈ پاؤ تے جاؤ تے میں پچھوں دھیان رکھنا، میں پچھوں دھیان رکھنا، پھر میں جاواں گا تے تسی دھیان رکھیا جے، کدھر کوئی چور نہ پے جائے۔ تے جڑے سیانے ہوندے نے جنہاں چ لالچ نہ ہوئے، تما نہ ہوئے، یہ سوچاں کتھوں آن، یہ فکرہ کتھوں آن، یہ دماغ کتھوں آئے؟ اج تے سکے بھرا نوں لٹن نوں پھردا ہے، دکاندار دے کول نالے ملازمت کردا ہے، نہ دے دا گلا پھولدا ہے، ہیں جی بددیانتیاں، خیانتاں، اللہ دیاں نافرمانیاں ساڈے رگو پے دے اندر رچیاں بسیاں نے۔ اللہ دی قسم جدوں اے ساریاں چیزاں نکل جان، تمے لالچ نکل جان، ویکھ رب دی رحمتاں کیویں اتر دیاں نے۔ یہ نوجوان سوچدا ہے اللہ یہ وڈیرا بندہ ہے تے نہ جان جوکھ والا ہے، میں تے جوان آدمی ہاں، میں تے جوان آدمی ہاں، مزدوریاں کر سکنا وا، گرمیاں دیاں شدتاں نوں گوارا کر سکنا وا، اور سردیاں دیاں شدتاں بھی برداشت کر سکنا وا، میں تے کما لواں گا، محنت کر لواں گا۔ وڈیرا بندہ ہے تے وڈیریاں بندیاں دیاں عزتاں کرنیاں چاہیدیاں نے، اپنے ڈھیر تو چک چک کے تے بابا جی دے ڈھیر تے سٹی جا رہے ہیں تے نال آندا ہے بابا جی کولو کمایا نہیں جانا، اسی تے ہور بھی کما لواں گے۔ نوجوان ہاں کیڑے ہڈا پیراں چ پانی پی گیا تے بابا جی دے ڈھیر تے سٹی جاندے نے۔ تے پھر بابا جی آئے تے اے نوجوان اپنی پنڈ لے کے گیا تے بابا جی آندے نے اے دے چھوٹے چھوٹے بچے نے، میں تے وڈیرا بندہ واں، او ساڈی تے گزر ہی گئی ہے جویں دی گزری ہے، اور جیڑی تھوڑی بہتی ہے وہ بھی گزر جانی ہے۔ پر اے نوجوانے دے گھر چھوٹے چھوٹے بچے نے اپنے ڈھیر تو بابا جی وہ ڈھیر تے سٹی جا رہے نے، ساری رات گندم ڈھوندے رہے، گندم مکن دا نا ہی نہیں لیندی۔ وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ وَمَن يُوقَ شُحَّ نَفْسِهِ فَأُولَٰئِكَ هُمُ الْمُفْلِحُونَ۔ اللہ دی قسمیں اپنے اتے اپنے بھراواں نوں ترجیح دیا کر، ویکھ رب میں برکتاں پاندے۔ لالچی نہ بن، تمے خور نہ بن، جدو لالچ چھڑ دیں گا، تمے چھڑ دیں گا، اللہ دیاں رحمتاں تے برکتاں تیرے گھر جانیاں شروع ہو جاندیاں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول دودھ دا پیالہ آیا، حضرت ابو ہریرہ دے نے مینوں بھوک بڑی لگی سی، فرماندے نے بھوک مینوں لگی، پیالہ دودھ دا آیا
تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے مینوں دتا تے میں بڑا راضی ہویا کہ میری بھوک مٹ جاوے گی۔ حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ فرماندے نے میں بڑا راضی ہویا پر مینوں حکم بھی نال آ گیا، ابو ہریرہ پہلا اے جڑے صفہ دے فقراء بیٹھے نے انہاں نوں پیا۔ میں آکھیا ابو ہریرہ تو اے بھی راضی ہون ڈیا اے تے اتھوں ہی نہیں بچنا تے تو کی پینا ہے؟ اللہ اکبر۔ حضرت ابو ہریرہ آندے نے 1 پی 2 پی 3 4 5 6 10 جننے ہے سن سارے ہی پی لیا تے ہلے پیالہ اوہیں ہی۔ پھر میرے آقا فرماندے نے ابو ہریرہ اشرب انت، ابو ہریرہ تو پی۔ حضرت ابو ہریرہ آندے نے میں پیتا رج گیا، اللہ دے رسول میں رج گیا۔ آپ فرماندے نے ابو ہریرہ اور پی، آندے نے میں ہور پیتا۔ پھر آپ نے پیالہ پڑھایا، آپ فرماندے نے ابو ہریرہ اور پی۔ میں کہا یا رسول اللہ ہن تے اے حال ہو گیا ہے اگر میں ہور پیتا تے دل کرے تے میرے ناخناں چوں وی دودھ نکلن لگ پے۔ جہانہ دے پیر نے پھر پھڑیا تے پھر آپ پیتے۔ لالچ کیتا کیوں جی لالچ کیتا؟ ویاواں تے شادیاں تے دعوتاں تے کئیاں بندیاں نوں چوکھی بھوک پئی ہوندی ہے، او جدھر نائب دیگا پکا رہا ہوندا ہے نا بھج جاندے نے ادھر ہی بھج جاندے نے ادھر، تے جدوں روٹی لگدی ہے بھاویں کھائے 4 لقمے۔ لالچ نہیں، طمع نہیں۔ جدوں لالچ نہ ہوئے طمع نہ ہوئے کھائیں گا تھوڑا ہوئے گا برکتاں والا، لالچ نال کھائیں گا پیٹ بھر لیں گا بیمار ہو جاویں گا۔ لالچ نہیں، طمع نہیں، ایثار قربانی دا جذبہ اور لالچ تو زندگی پاک کر کے گزار، اللہ تیرے گھر دے اندر مال دی ریل پیل کر دے گا انشاءاللہ۔ تنگ دستی دے جڑے اسباب نے کنے ہوئے نے بھلا جی؟ پہلا کیڑا دسیا ہے؟ سارے بولو ذرا۔ پہلا کی ہے؟ سودی کاروبار کرنے والے تے فقیری مسلط ہو جاندی ہے، ایک لالچی تے فقیری مسلط ہو جاندی ہے، کنے ہو گئے؟ 2۔ تیسرا بندہ نبی کریم علیہ الصلوۃ والسلام فرماندے نے من فتح باب المسألتی فتح اللہ لہ باب الفقر۔ اور لوگا جڑا لوگاں کولوں سوال کردا ہے بھیک منگدا ہے، جڑا لوگاں کولوں بھیک منگدا ہے بھکاری بن جاندا ہے، کشکول چکیا ہے کدی کسے دے دروازے تے کدی کسے دے دروازے تے کدی کسے کولوں منگن ٹریا ہے، پر منگن دا حق بندا حق نہیں بندا۔ نوجوان آدمی ہے، مضبوط آدمی ہے، کما سکدا ہے، مشقت کر سکدا ہے، سارا کام کر سکدا ہے، لیکن نہیں کردا۔ تقریباً آج تو 3 جمعے پہلے میں جمعہ پڑھا کے حافظ صاحب جویں تسی بیٹھے ایویں میں بیٹھا جمعہ پڑھا کے، ایک بزرگ آئے میرے کول اول صف دے نمازی نے گجراں والے، مینوں کہن لگے حافظ صاحب ایک ماں سیڑھیاں تے بہ کے اپیل کر دی ہے منگ دی ہے تے مینوں انہوں ویکھ کے نہ بڑی تکلیف ہوندی ہے۔ پچھلے جمعے میں اس ماں دا پیچھا کیتا آندی کتھوں ہے، میں تعاقب کیتا فلاں محلے دی سی، او دے پیچھے تک میں گیا، جا کے پھر میں اتنے دکاندار نوں پوچھیا اس ماں دے متعلق، 1-2 ہور بندیاں نوں انہاں دے گھر دے متعلق پوچھیا، تے ایک دکاندار نے مینوں صحیح گل دسی کہ دے گھر جا کے تو ویکھ۔ آندا میں دے گھر گیا، گھر چ جوان پتر منجی تے بیٹھا روٹیاں کھان ڈیا، منجی تے بیٹھا تے ماں نوں ماردا ہے، ماں نوں گالاں کڈدا ہے، ماں نوں مجبور کر کے منگن گلدا ہے۔ اے حالات نے اس تیرے معاشرے دے، جتھے بزرگاں دے نالے حال ہوئے اوتھے رحمتاں تے برکتاں کتھوں آنیاں نے؟ میرے آقا نے فرمایا البرکۃ مع اکابرکم، لوگو برکتاں تواڈے وڈیاں نال نے، وڈیاں نال ماپیاں نوں بوجھ نہ سمجھیا کر، گھر ماں ہے گھر باپ ہے، وڈیرے باپ نوں بوجھ سمجھے دا اللہ دی قسم تو بوجھ بن جائے گا۔ انہاں دیاں دعاواں انہیاں دعاواں اللہ اکبر۔ میرے والد محترم تواڈے کول بیٹھے نے، اللہ تعالیٰ انہوں نے صحت والی زندگی عطا فرمائے۔ ایک دن نا جمعہ پڑھایا میں مکی مسجد دے وچ، تے جمعہ پڑھا کے میں ممبر تو جمعہ پڑھا کے اترے ہاں تے روئی جان ڈے نے، اکھاں چوں آنسو بہائی جان ڈے نے، نالے دعاواں پہ کر دے۔ میں نماز پڑھا کے رخ کر کے ادھر بیٹھا دے، ابا جی بھی نال سامنے بیٹھے سا، میں کہا ابا جی کدے واسطے پہ دعاواں کر دے؟ آندے نے پتر تیرے واسطے ہی کرنا میں پہ۔ اسی کس کم دے ہیں؟ کس کم دے ہیں اسی؟ یقین جانو جس بندے نوں ماں باپ میسر آگے زندگی چ او اللہ دی جنت نہ خرید سکیا، دنیا دیاں ریلا پیلا تے دنیا دے سکھ نہ لے سکیا،
اس بندے تو بڑھ کے بھی بدقسمت کائنات وچ کوئی نہیں آنا۔ جڑے لوگ اپنے وڈیاں دیاں عزتاں کردے نے، اپنے ماپیاں دی خاطر تواضع، اپنے ماپیاں دی عزت توقیر تے وقار نو مرہود خاطر رکھتے نے، منو میرے مالک دی عظمت دی قسم ہے میرا رب ساری زندگی انہاں دی کانڈ نہیں لگن دیندا۔ تے جڑے اپنے ماپیاں نو کھجل کردے نے ساری زندگی عزتاں بناندے رہن، انہاں دیاں عزتاں نہیں بندیاں، نہیں بندیاں انہاں دیاں عزتاں۔ عزتاں انہاں دیاں بندیاں نے جڑے ماپیاں دیاں عزتاں کردے نے۔ البرکۃ مع اکابرکم، تہاڈیاں وڈیاں نال برکتاں نے، تانوں پتہ بھی نہیں ہوندا تہاڈے واسطے دعاواں کیڑیاں کیڑیاں ہوندیاں نے، تانوں پتہ ہی نہیں ہوندا کیڑی کیڑی دعا ماں پہ کردی ہے، کیڑی کیڑی دعا باپ کیا کردا ہے، آپ کدی کیتی نہیں سو، ماپیاں دیاں ڈیوٹیاں رب نے لا چھڑیاں نے، اے دے واسطے دعاواں کرو۔ وہ ایڈا ظالم ماں نو مار کے کھلدا ہے، جا کے منگ کے لیا، ماں آ کے مسجد دیاں سیڑھیاں تے بیٹھ کے سوال کر دیئے، منگ کے جا کے انہوں کھواندی ہے۔ فرمایا جن نے سوال بیکاری بنن دا دروازہ کھول لیا، رب ذوالجلال والاکرام نے او دے واسطے فقر دا دروازہ کھول دیتا ہے۔ نبی پاک نے فرمایا او دے واسطے فقر دا دروازہ کھل گیا ہے، جنہیں مسئلہ دا سوال دا بیکاری بن گیا ہے، لوگاں دے اگے تری پھیلاندا ہے، خود محنت نہیں کردا، لوگاں کو بھیک منگدا ہے، رب کائنات ساری زندگی اس بندے نو اللہ بیکاری بنا دیندے، ساری زندگی بیکاری بن گیا ہے۔ اس واسطے اللہ دے پیارے حبیب علیہ السلام نے فرمایا جڑا بندہ حقدار نہیں تے لوکاں کو سوال کردا ہے، بھیک منگدا ہے، یاتی یوم القیامہ ولیس علی وجہہ مضغۃ لحم، قیامت والے دن رب دے دربار وچ آئے گا، او دے چہرے تے گوشت دا ایک ٹکڑا بھی نہیں ہوئے گا، ایک ٹکڑا بھی گوشت دا نہیں ہوئے گا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول صحیح البخاری دی حدیث ہے، حکیم بن حزام آئے آ کے آندے نے اللہ دے رسول مینوں بیت المال چوں کچھ عطا فرما دیو۔ نبی پاک علیہ السلام نے صحابہ نو حکم دیتا، فرمایا حکیم بن حزام نو دیو، صحابہ نے ہاں دیتا، دوجا دن ہویا حکیم پھر آئے، پھر دے دیتا، تیسرا دن ہویا حکیم پھر آئے، محبوب نے ہاتھ پھڑ لیا، مقدر جاگ پہ، نصیباں ٹھاٹھا ماریاں، اللہ دے پیغمبر نے ہاتھ پھڑ لیا، ہاتھ پھڑ کے میرے آقا فرماندے نے یا حکیم ان ھذا المال خضر حلو، حکیم ہے دنیا دا مال بڑا مٹھا ہے، دنیا دا مال بڑا سرسبز و شاداب ہے، الید العلیا خیر من ید السفلی، حکیم دین والا ہاتھ لین والے نالوں بہتر ہے، حکیم سوال نہ کریا کر، سوال نہ کریا کر، تے حکیم بن حزام نے انہاں قدماں تے وعدہ کر لیا، انہاں قدماں تے وعدہ کر لیا، والذی باسک بالحق لن ارضا بعدک ابدا، اللہ دے رسول و ذات دی قسم ہے جن نے تانوں حق دے کے کلیا ساری زندگی کدی کسے کولو سوال ہی نہیں کرانگا۔ اور میں تے اتھوں تک پڑھیا علامہ ابن سعد نے لکھیا ہے طبقات ابن سعد دے اندر، اور مولانا کاندلوی نے حیات الصحابہ جو لکھیا ہے، حکیم بن حزام سواری تے بیٹھے نے، ہاتھ وچ سواری ہکن والا جڑا چھانٹا جا چمک ہوندی او دے ہاتھ چوں ڈگ پئی ہے تھلے، کول تھلے بندہ کھڑا ہے، انہوں نے کیا پھڑا، سواری تو تھلے اترے نے، خود پھڑی ہے، پھر سواری تے سوار ہوئے۔ تے جدوں بیکاری بن جائے گا فقر آ جائے گا، جب بیکاری نہیں محنت کریں گا، کوشش کریں گا، ہمت کریں گا، اللہ برکتہ پا دے گا۔ حکیم بن حزام نو اللہ نے پھر کنیاں برکتہ دیتیاں، دو بندے آئے سوال کرنا نے بیکاری، انہاں آ کے سوال کیتا، حکیم بن حزام نے دعاں دا ہاتھ پھڑ لیا، ہاتھ پھڑ کے منڈی لے گئے، منڈیوں جا کے ایک بہترین اونٹنی ایک خرید کے دعاں نو اگے لا دیتی، اور عرفات دے میدان جاندے علامہ ابن سعد نے لکھے ہے حکیم بن حزام رحمت اللہ رضی اللہ تعالیٰ عنہ نے اپنی زندگی دے اندر 10,000 غلام آزاد کیتا ہے، 10,000 غلام آزاد کیتا ہے، عرفات دے میدان دے اندر کھڑے ہو جاندے، ایک ایک کر کے غلاماں نو آزاد کر دے، تے نال آسماناں وال نگاہاں چک کے آندے اللہ جویں میں انہاں نو آزاد کر رہا ہاں تو حکیم بن حزام نو جہنم کولو آزاد کر دے۔
جدو بندہ بیکاری بن جاتا ہے فقر ساری زندگی نال رہندا ہے، فقر و فاقہ پھر مکدا نہیں۔ کنے سبب ہو گئے نے؟ پہلا کی دسیا ہے؟ دوسرا لالچ، دوسرا سارے بولو، پہلا کی دسیا ہے؟ دوسرا لالچ کرو گے نہیں کرنا انشاءاللہ، تیسرا کسے کو بھیک منگنا، کسے کو بھیک منگنا۔ آخری اختصار دینا لے کور میں بیان کر دیا، میں گفتگو ختم کرنا۔ ویسے تو میں 11 اسباب نوٹ کیتے ہیں، 11 اسباب ایس کاغذ دیتے 11 اسباب نوٹ کیتے ہیں الحمدللہ۔ تے بند کر چھڑ دیئے ایک 3 ہو گئے۔ چوتھا جڑے لوگ اپنے گھراں وچ مال ذخیرہ کر لیندے نے، کوئی جنس آئی انہوں ذخیرہ کر لیا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا من احتکر علی المسلمین طعامہم، جن نے مسلماناں تے انہاں دے غلے نو ذخیرہ کر لیا، ضربہ اللہ بالافلاس والجزام، رب کائنات دنیا تے انہوں 2 عذاباں نال دوچار کر دے نے۔ سب تو پہلا عذاب او دے گھر چ بھوک دا عذاب آئے گا، فقر دا عذاب آئے گا، اللہ فقر مسلط کر دے گا اس بندے تے۔ من احتکر علی المسلمین طعامہم، جن نے ذخیرہ امدودی کی تھی، اللہ او دے گھر چ فقر لے آوے گا، اج آ جائے، کل آ جائے، پرسوں آ جائے، ایک دن آئے گا او دا گھر فقیر، آپ فقیر تنگ دست پریشان حال دنیا تے زندگی گزارن تے مجبور ہو جاوے گا۔ اور نبی علیہ السلام نے فرمایا دوسرا عذاب انہوں ہوندا ہے رب کائنات انہوں کوڑ دی مرض وچ مبتلا کر دیندے نے۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دا دور سی، حضرت عمر باہر نکلے ویکھیا منڈی دے وچ ایک ڈھیر بڑا وڈا لگا ہے، پوچھا ہے لمن ھذا الطعام، اے غلے دا ڈھیر کدا ہے؟ دسیا جی ایک تہاڈا آزاد کردہ غلام ہے، ایک حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دا آزاد کردہ غلام ہے، انہاں دوواں رل کے کاروبار کیتا ہے تے او اے سارا کچھ لے کے آئے نے۔ تے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ فرمان لگے بارک اللہ لہم، بارک اللہ لہم، اللہ انہاں واسطے برکتاں پائے، اللہ انہاں واسطے۔ جدوں کسی دا کوئی اچھی چیز تواڈے سامنے آئے تو دے واسطے کی کہنا ہے؟ اللہ برکتاں پائے۔ حضرت مولانا صاحب نے موٹر سائیکل لے لئیے، مقتدی پچھوں پہ سوچ دے نے یار پتہ نہیں کتھوں کتھوں انہیں چندہ کٹھا کر کے موٹر سائیکل لائیے۔ کئیاں لوگاں دے دماغ نیگیٹو نے، اللہ دی قسم انی غلط سوچ شیطان نے بنا چھڑی ہے۔ وہ سمجھتے نے مولوی دے ہتھاں پیراں تو اے لولے نے، یہ تے کماندے ہی کچھ نہیں، یہ تے صرف مسیتاں تے کھلوتے نے۔ یاد رکھو غیرت مند اللہ کو ڈرن والے، اپنے خالق و مالک دے کولوں ڈرن والے لوگ اللہ دے فضل و کرم نال علماء تو ود کے کون اللہ کو ڈرن والا ہو سکتا ہے؟ قرآن نے کہا، اللہ فرماندے نے اے میرے محبوب انہاں دنیا دے لوگاں نو دسو انہاں لوگاں نو کہ اس کائنات دے اندر سب تو زیادہ رب کو ڈرن والے کون نے؟ علماء نے۔ انما یخشى اللہ من عبادہ العلماء، اللہ کو سب تو زیادہ وہ بندے جو ڈرن والے جڑے ہیں نے وہ کون لوگ نے؟ علماء نے۔ عالم ہوئے، اللہ کو ڈرن والا ہوئے، پھر جناب لوکاں دیاں نظراں تے لوگاں دیاں جیباں تے نظرہ رکھے۔ میں گجراں والے حافظ صاحب جمعہ شروع کیتا، اوتھے شیخ صاحب میرے نال گل بات جدو کیتی ہونا جی کی تہاڈوں سیلری دینی ہے، یہ جدو گل بات کیتی نا تو انہوں نے گل کیتی تے میں آکھیا بھی ویکھ لو تسی سوچ سمجھ کر لو، تے آکھن لگے ایک شیخ صاحب کہن لگے حافظ صاحب اتوں بھی کچھ ہو جاندا ہے، اتوں آندے نے اتوں بھی کچھ ہو جاندا ہے۔ کی مانا ہے؟ جمعہ پڑھایا ہے، کوئی ادھروں آیا انہیں 500 دی مٹھی لا دیتا، کوئی ادھروں آیا انہیں 1000 جیب مٹھی دے چھڑیا، کسی نے ادھروں 500 جیب چ پا چھڑیا۔ میں کہا شیخ صاحب ایک گل یاد رکھو، جو تساں میرے نال طے کرنا ہے میرا او ہے، میری سوچ فکر میری نظر وہ دیتے ہوئے کدی بھی لوگاں دیاں جیباں تے نظر رکھن والے نہیں، اسی اللہ دے فضل و کرم نال۔ عطا کون کردا ہے؟ تے جدوں ماں دے پیٹ ایسا ادو کون دیندا سی؟ ادو کون دیندا سی؟ ہن تے لوکی کوئی آندے نے جی میں بڑا فنکار ہاں کمان دا، میں بڑا ہنرمند ہاں،
ماں دے پیٹ وچ کیڑے ہنر کردا سیں ہیں کون دیندا سی تے انہاں مسلیاں تے بہن والے نوں اللہ نے نہیں دینا اوے نبی دے ممبر تے بہن والے نوں رب نے نہیں دینا اللہ اکبر اور کسے عالم دین نو اچھے لباس اچھی سواری تے ویکھ کے تے اے نہ سوچیا کر پتہ نہیں مولوی نے کتوں چندہ کٹھا کر کے لئیے اے سوچیا کر یا اللہ انہوں نے ہور عزت عطا کر جب تو دعاواں کریں گا اللہ تینوں ہی عزت عطا کرے گا تے حضرت عمر نے یہ نہیں کیا ہوئے میرے غلام اتنا بڑا ڈھیر لا لیا لے آؤ انہوں نے پتا کرا کتوں لے آندا انہوں نے نہ فرمان لگے بارک اللہ انہوں نے برکت عطا فرمائے ایک بندے نے کیا حضرت جی یہ ذخیرہ اندوزی واسطے لے آندا گیا ہے یہ ذخیرہ ایک گودام وچ لگنا ہے تے سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ فرمان لگے اے جڑی میں حدیث بیان کیتی ہے نا من احتکر علی المسلمین طعامہم ضربہ اللہ بالافلاس والجزام جڑا ذخیرہ اندوزی کردا ہے رب کائنات انہوں دو عذاب دیندے نے ایک بھوک دا عذاب تنگ دستی دا عذاب ایک اللہ کریم انہاں لوگاں نوں کوڑ دی مرض وچ مبتلا کر دیندے نے اے دو عذاب حضرت عمر نے حدیث بیان فرمائی تے ایک بندے نے جا کے انہاں دوواں نوں سمجھایا ایک کہن لگا ساڈا اپنا مال ہے سی جویں مرضی ورتی ہے سانوں کون ڈک سکدا ہے دوجا کہن لگا میں نہیں یہ کام کرنا نبی پاک دی حدیث آ گئی ہے اللہ دی قسم مورخین نے لکھیا ہے جن نے کہا سی نا ساڈا اپنا مال ہے اسی جویں مرضی ورتیے راوی بیان کردا ہے وَلَقَدْ رَأَيْتُهُ اللہ دی قسم میں اس بندے نو ویکھیا مدینے دے بازاراں دے اندر کوڑ دے مرض وچ مبتلا سی فقر و فاقہ مسلط ہو چکیا سی ہاں اگر جنس بہت زیادہ ہے لوگوں کی ضرورت ہے زیادہ ہے انہوں سیو کیتا جا سکتا ہے لیکن ہوں ساڈے جڑے حالات پیچھے ویکھو جڑی شے مہنگی ہوندی ہے ساری گوداماں چ واڑ لیندے نے چیز مہنگی ہوگی پھر تھوڑی تھوڑی کر کے مہنگی کر کے دئی آؤ اللہ پاک انہاں لوگوں نو ہدایت عطا فرمائے کنے اسباب تنگ دستی دے بیان ہوئے نے سارے ذرا بولو کنے بیان ہوئے نے پہلا کی بیان کیتا ہے سود دوسرا لالچ تیسرا سوال کرنا چوتھا ذخیرہ اندوزی چوتھا اللہ تعالیٰ سانو سارے نو انہاں چواں کماں تو بچن دی توفیق عطا فرمائے اور جو کچھ سنے ہے سنایا اللہ دے تے عمل دی توفیق دے اقول قولی ھذا استغفر اللہ لی ولکم ولسائر المسلمین سبحان ربک رب العزۃ عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین